ہندوستان دے اندر نبی پاک دے ایک صحابی گزرے نے 700 سال عمر ہوئی. بہاول نگر پاکستان جدو کراس کریے نا جڑا ریلوے سٹیشن بہاول نگر اتھو جدو کراس کر دیئے بچے بورے والا بہاول نگر دے بیٹھے جدو سرحد کراس ہوئے تھے جڑا اگلا ریلوے سٹیشن پہلا آندھا نا پاکستان بنن تو پہلے جدو ٹرین چل دی سی جڑی اتھو دلی جان دی سی بہاول نگر ریلوے سٹیشن کراس کر کے جڑا ہندوستان دا پہلا ریلوے سٹیشن آندھا ہے وہ بٹھنڈا اس جگہ دا نام ہے بٹھنڈا شریف اتھے مزار ہے بابا رتن ہندی مشہور میں 700 سال عمر علماء نے بڑی تحقیق کر کے لکھیا ہے کہ یہ نہیں کہ صرف رتن ہندی دی عمر 700 سال ہے علماء جانتے ہیں کہ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ دے متعلق بھی آندھا کہ آپ بھی عمر مبارک تقریباً 300 سال سے اور علماء نے بڑی تحقیق دینا بہت سارے لوگوں دے متعلق کتابت اندر لکھا ہے کہ کون لوگ دنیا چ گزرے نے جنہ دی بہت کئی 100 سال عمر گزری ہے لہذا یہ عجیب گل نہیں اللہ دی قدرت دے سامنے عجیب گل ہرگز نہیں دیکھو نا حضرت نوح علیہ السلام دی 950 سال تے تبلیغ کی تھی قرآن گواہ 950 سال حضرت نوح علیہ السلام تبلیغ فرمائی یہ تبلیغ 950 سال ہے تو عمر کتنی ہوئے گی آدم علیہ السلام دی عمر مبارک ہوئی تے 1000 سال ہے نا پتہ چلے آکے رب ایڈی لمبی عمر دینا چاہوے تھے او دے تو بعید بھی نہیں او دی قدرت تو بعید نہیں او دے سکتا ہے او قدرت والا ہے رتن ہندی چونکہ عرب دے اندر تے ہندوستان دے اندر تجارت دے کئی صدیاں تو موجود سی نا نبی پاک دے آمد تو پہلے بھی لوگ بحری سفر کر دے سن یعنی سمندر دے رستے بعد خشکی دے رستے بھی جان دے سن ہندوستان دیا کوئی چیزہ عرب چ مشہور سن عربی اتھو جا کے ہندی کپڑا خرید کے عرب دا لے کے آن دے سن تجارت عرب دی اور ہندوستان دی بڑی معروف سی کئی صدیاں تو بابا رتن ہندی کہتے ہیں کہ میں اپنے ابا جی دے نال عرب وچ آندا جاندا رہندا سا تے ایک بار میں پہلی جہاز تے 3 بار سفر کیتا تے 3 بار بیڑی ٹوٹ گئی چوتھی بار میں جدے جا کے جدوں اتریا کہتے ہیں کہ میں بحری جہاز اتر کے جدوں گزر رہا تے میں مکہ المکرمہ دے قریب پہنچیا تے دیکھیا کہ بارش بہت تیز ہو رہی پہاڑاں دے درمیان ایک جگہ ہے رتن ہندی کہتے ہیں کہ میں دیکھیا کہ لوگ اونٹ چار رہے بکریاں چار رہے تھے لوگ گزر رہے تھے ایک چھوٹا جا بچہ تھے بڑا سونا جا بچہ تے زلفاں دیاں کالیاں تے کنڈلاں والیاں ایڈا سونا چہرہ مبارک تے بکریاں پہ چار دینے تے کہندہ میں دیکھیا کہ ایک پتھر تے کھڑے نے تے پانی دا بہاؤ درمیان چ بڑا تیز ہے تو انہوں نے پانی پار کرنا ہے ایک پتھر ادھر تے ایک ادھر ہے وہ پتھر تے کھلو کے نہ تے کدے پانی وال کدے پتھر وال کدے ارد گرد ویکھدے نے کیویں پار کراں یہ مطلب نہیں کہ پار کر نہیں سکدے عظمت دینی سی نا عظمت دینی سی وہ کون ہے وہ میرے تے تیرے کملی والے نے بابا رتن ہندی کہندہ پتھر دے کھلو کے پانی والے پتھر وال ویکھ لے کیویں پار کرا بابا رتن ہندی کہندہ میں نے خیال آیا بچہ ایڈا سونا کہ پہلی نظر چ میرا دل لے لیا قریب آ کے کہنے لگا جی آنکھوں تے میں پار کرا دے نبی کریم علیہ السلام نے فرمایا جی کرا دے عربی دے اندر میرے نبی بولے ہندی دے اندر بول رہے آؤ انہیں اپنے قدیاں تے میرے نبی نو چک لے آؤ وہ کیسا منظر ہوئے گا بابا رتن ہندی 700 سال دنیا نو کہندے رہے کہندے نے میں جدوں سونے دے بچے نہیں اٹھایا او دی خوشبو نے میرے جسم نو مہکا دیتا میری روح بھی مہک گئی کہندے جدوں نو میں قدیاں تے چکیا او دے پیر میرے سینے نہ لگے میرا کلیجہ ہی ٹھنڈا ہو گیا جدوں قدم لگے نا سینے نہ لگے کہندہ میں جدو پار کرایا کہندہ میں جڑے بلے چھونے نو پار پانی کرایا میں اپنے کندیاں دی تارے آؤ وہ سونا جا بچہ بڑی فصاحت بلاغت والی عربی کے بولے آؤ انہیں میں نو 3 دعاواں دیتیاں اچھا بولے آجے
اولاد والی فرمایا بارک اللہ فی عمر، اللہ تیری عمر چ برکت دے بے. دوجی بار فرمایا بارک اللہ فی عمر، تیسری بار بھی فرما بارک اللہ فی عمرک. رتنی دی کہندا تین دعاواں دتیاں تے تین باری فرما اللہ تیری عمر چ برکت دے وے، تیری عمر چ برکت دے وے، تیری عمر چ برکت دے وے. تین بار دعا دتی. نوجوان رتنی دی کہندا بابا تے ٹر گیا پر میرا دل بھی نال ہی بچا لے گیا. بابا رتنی دی کہندے نے سونا دل لے گیا نال ہی لے گیا. رتن ہندی کہندا میں واپس ہندوستان آیا تے راتاں نوں نیند نہیں آتی، اکھ بند ہوندی ہے. سونا اکھ بند کرنا سونا سامنے نظری آ جاندہ. ہن کی کراں راتاں دی نیند گئی تے دیناں دا آرام گیا. عشق آپ بھی اولا تے دے کم بھی. بابا رتن ہندی کہندا ہن میں جے گیا میاں سازی زمان جاکھا جس دے عشق لتاڑ گوایا تے خاک دے نال رلایا. منت کراں گا کر لے کراں گا جے او نظری آیا. بھئی عشق دی نشانی ہے نا کہ سون نہیں دیندہ. وہ پیر باہو نے فرمایا نہ خود سویں نہ سون دے بے، ہاتھی ستے آیان جگاوے ہو. میاں صاحب فرماتے ہیں نا عشق جنہ دی ہڈیں رچیا رونا کم ہونا ہی اور بچھڑے روندے ملدے روندے روندے ٹردے راہیں. رتنی دی کہندا ویلا گزردا جا رہا میری نگاہاں دے اندر سونے دا چہرہ ہر ویلے رہندا ہے. نوجوان کہندے نے ویلا گزردا جا رہا. ہن خیال ہے میں انہیں ایک باری ڈھونڈ کے آواں. کہندے نے ایک دن میں اپنے یاراں چ بیٹھا ہاں اچانک آسمان ور رات ویلے نگاہ اٹھی کہ ویکھیا چن دے دو ٹکڑے ہندوستان چ بیٹھے تے رتن ہندی کہندے نے میں تے میرے یاراں ویکھے چن دے ٹکڑے ہو گئے. یاراں نوں کہن لگے او ویکھو چن ٹوٹ کے جڑ گیا. سارے حیران چن ٹوٹ کے جڑ گیا اتنا عظیم کم ہو گیا. اور میں جڑی کتاب دسی ہے پڑھن دا مشورہ دیتا علامہ ریاست علی مجددی نے بڑی تحقیق دے نال لکھی ہے. اس تو پہلے حضرت علامہ شیخ الحدیث والقرآن علامہ فیض اویسی صاحب رحمت اللہ تعالیٰ علیہ فیض احمد اویسی بہاول پوری نے یہ تے بہت تحقیقی کتاب شکل قمر موجزہ شکل قمر لکھی. ہن ویلا نہیں کہ میں دیتے تحقیقی گفتگو کراں. رتن ہندی کہندے نے ہن میں ملک پھرنا وا کسے ہور کولوں بھی پوچھاں. کئی راجے علامہ سلیمان ندوی نے بھی لکھیا کہ سنسکرت دیاں پرانیاں کتاباں چ ایک گل لکھی ہے کہ نیپال دے راجے نے بھی وہ چن ٹٹدا ویکھیا سی. کتاباں دے اندر بڑے لوگاں دے ہندوستان دے علاقے دے لوگاں دے اقوال اور کتاباں موجود نے. کوئی اچاوے تے سارے دکھا سکنا جن چن ٹٹدا اس دور چ ہندوستان چ ویکھیا پوری دنیا چ دیکھیا. بعد لوگ کہندے نے ایڈا معروف واقعہ نہیں جی اصل چ رات نو واقعہ لوگ ستے سن. جڑے جاگ دے بھی سانو ضروری تے نہیں نا کہ آسمان والی ویکھ دے ہون. یہ تے ایک لمحے چویا کہ چن ٹٹا تے جڑ بھی گیا. کسے ویکھیا کسے نہیں ویکھیا. اگر کسے لے کے رکھیا یا کسے دسیا بھی تے اچانک 1500 سال چ گل بھول بھی جاندی ہے مٹ بھی جاندی ہے بعض وقت. مگر قرآن تے گواہ ہے نا. بابا رتن ہندی کہندے نے ویلا گزر گیا اچانک کسے نہ دسیا عربی چ تاجر آئے. میں بعد وچ پڑھیا سری لنکا دے اندر حضرت بابا آدم علیہ السلام دے قدم دا نشان ویکھن لوگ آئے. عرب تو لوگ آئے. پتہ لگیا انہاں نوں پوچھیا گیا عربیو کیا تساں بھی چن ٹٹدا ویکھے آئے؟ او کہن لگے اساں چن ٹٹدا بھی ویکھے آئے توڑن والا بھی ویکھے آئے. کونے کہن لگے اللہ دے نبی آئے نے. بابا رتن ہندی کہندا ہن تے مینوں چین نہ آوے. ٹریا تے میں مکے پہنچیا سو پوچھیا ابو جہل نو او کتھے وے او جن نے چن توڑیا. ابو جہل ٹال مٹول کر دیتا نہیں چن نہیں توڑیا جادو کر دیتا معاذ اللہ. کہن لگے میرے سکون نہ آوے. پوچھا کسے دسیا تے مدینے ٹر گئے نے.
بابا رتن ہندی کہتا میں نے پتہ لگا ہندوستان تو مکے آ گیا تے مدینہ تے آ 300 دور ہے 300 میل تے میں جاواں کہندے نے میں ٹریا مدینہ تے مولا علی نال ملاقات ہو گئی اور اے بھی کتاباں چ لکھے ہے کہ حضرت بابا رتن ہندی نے حضرت سیدہ فاطمہ الزہرا دی شادی چ شرکت بھی کیتی ہے آپ فرمان دے ہوندے سن میں حضرت سیدہ فاطمہ الزہرا دی شادی چ شرکت بھی کیتی ہے ٹورے ٹورے جڑے ویلے مدینہ طیبہ مولا علی کو لائے پوچھ دینے ہو کتے وجہ نے چان توڑے آئی فرما آمد ان چان ورگے چہرے دے نال ملاواں نوجوانوں نبی کریم نال ملاقات ہوئی کہ باری باری قربان ہوئی جاندے نے تے سامنے بیٹھ کے کہنے لگی سی سنیا تساں چان توڑے آئی میرے نبی نے فرما توڑیا بھی ہے تے جوڑیا بھی ہے کہنے لگا میں ہندوستان چوں آیا کہ مینوں بھی کوئی معجزہ دکھایا جائے نبی کریم مسکرا کے فرما لگے تیرا نام رتن ہندی ہے کہنے لگا جی میرا ہی نام ہے فرمایا پھر بہتے معجزے کی کرنے نے او جنہاں 55 پانی پار کرایا سائی او محمد میں بابا رتن ہندی کہندے نے میں قدماں تے ہاتھ رکھ کے عرض کی تھی کلمہ پڑھاؤ فرما دینے نبی کریم نے میں نے کلمہ پڑھایا فرما دینے میں کلمہ پڑھ کے 1 سال نبی پاک دی خدمت گزاریا بابا رتن ہندی اضافی رسول بنے نوجوانوں فرما دینے میں نے کلمہ پڑھن دے بعد نبی کریم نے پھر 3 باری آکھے آؤ اللہ تیری عمر چ برکت دے وے تیری عمر چ برکت دے تیری عمر چ برکت دے وے کہ دعا میرے نبی نے حضرت انس نبی دی سی انہاں دی بھی ایڈی لمبی عمر ہوئی فرما دینے میں اپنی عمر دے اندر اپنے پوترے 100 ویکھے نے کہ اس تو زیادہ فرما دینے میری زندگی چ مر گئے او جنہاں دی عمر لمبی میں نبی نے دعاواں دتیاں فرما دینے 100 سال اپنی عمر سی 6 باری محمد نے دعا دتی مینوں کی پتہ سی اے 6 دعاواں 1 سال دیاں نہیں 100 سال دیاں فرماتے نے 700 سال عمر ہوئی حضرت بابا رتن ہندی دی انہاں چن ٹٹدا ویکھ کے کلمہ پڑھیا پتہ لگیا ہندوستان چ اسلام اودوں نہیں آیا جدوں محمد بن قاسم آئے نے ہندوستان چ اسلام اودوں ہی آ گیا سی جدوں میرے نبی چن توڑیا سی اسلام ہندوستان چ اودوں ہی پہنچ گیا سی جدوں میرے نبی چن دے ٹکڑے کیتے گرامی قدر حضرات بابا رتن ہندی دا اج بھی مزار بڑا مشہور ہے اور میں کتاباں چ پڑھیا ہے کہ جیڑا بھی گڈی والا گزردا پاویں ہندو ہوے سکھ ہوے پاویں کوئی بھی ہوئے او بابا رتن ہندی تے دربار تے سلام کر کے گڈی رو کے پھر جاندہ ہے حضرت اور اے بھی میں پڑھے حضرت خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ علیہ سیال شریف دا دولہ فرما دینے کہ میں جدو بھٹنڈا شریف گیا تے آپ فرما دینے میں نے پتہ لگا بابا رتن ہندی حضرت عثمان غنی دے دور چ بھی گئے سن حضرت عثمان غنی نہ پھر ملاقات ہوئی تے آپ نے اپنے ہتھا مبارکہ دا لکھا قرآن پاک آپ نے دیتا وہ قرآن مجید آپ دی قبر تے موجود ہے حضرت شیخ قمر الدین سیالوی شیخ الاسلام رحمت اللہ علیہ فرما دینے موتھے بہ کے سواس پارا اس قرآن پاک تو پڑھ کے آیا آپ فرما دینے جدو میں بھٹنڈا شریف دی نا گلی چ گزر رہا تے اوتھے ایک مجذوب بابا پہ پھرے مجذوب ولی تو پتہ کی آکھے او آکھے خواجہ دی اجمیر تے بھٹنڈا رتن دا خواجہ دی اجمیر تے بھٹنڈا رتن دا بھید کسے نہ پایا فقر دے جتن دا کون ہے نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ کریم نے معجزہ بنا کے بھیجیا جدو سرور کائنات نے اعلان نبوت کیتا حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ ورگے غریب صحابہ کلمہ پڑھ رہے حضرت عمار بن یاسر حضرت سمیہ رضی اللہ تعالی عنہ ورگے غریب لوگ کلمہ پڑھ رہے ابو جہل نو تکلیف تے ہے مگر تھوڑی ہے مگر جس دن حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے کلمہ پڑھیا تے ابو جہل دا دل لک ٹوٹ گیا کہ اتنے کتنے عظیم سردار اور اتنے بہادر انسان بھی محمد عربی صلی اللہ علیہ وسلم دے ایمان دے دامن تے اسلام دے دامن نے چاگے نے ابو جہل دا ایک تاجر یار سی بچپن دا بعد نے لکھیا کہ ملک شام دا سردار سی بعد نے لکھیا کہ ملک یمن دا رہن والا جدا نام ہے حبیب یمنی ابو جہل نے خط یا پیغام دے ذریعے نو آکھیا کہ تو جتنی جلدی ہوندے مکے پہنچ منو بڑا ضروری کام ہے
گرامی قدر حضرات حبیب یمنی جدوں مکہ المکرمہ پہنچیا ابو جہل نے مکہ المکرمہ دے باہر دا استقبال کیتا ادھے کنہ وچ روئی دے کے کہہ لگا کہ جتنے دن مکھے رمے اپنے کنہ چو روئی نہ نکالی حبیب نے پوچھا وجہ کی ہے کہنے لگا وجہ تینوں حویلی چل کے دساں گے حبیب یمنی نو لے کے جدوں ابو جہل اپنی حویلی آیا تے مکے دے سارے سردار او دی حویلی چ کافراں دے سردار بیٹھے نے عتبہ عتیبہ شیبہ عاص بن وائل امیہ بن خلف کے سارے مکے دے سردار تے کافراں دے سردار بیٹھے ہیں حبیب یمنی آکے بیٹھا تے انہیں پوچھا کہ منو اتنی اجلت اتنی جلدی وچ کیوں بلائے ابو جہل کہنے لگا کہ تینوں پتہ ہے کہ لوگ مکہ چ منو ابو الحکم کہندے نے حکمت دا باپ دنائی دا باپ بڑا بڑا چودھریاں مگر میرا دین میرا مذہب میری چودراہٹ خطرے چ پہ گئی حبیب نے پوچھا وجہ کی ہے کہنے لگا کہ مکہ دے اندر برادری چ ساڈا بھتیجا لگدا ہے تے نام ہے او دا محمد حبیب کہنے لگا نام تے بڑا سونا ہے ان جنوں لگدا بولے سبحان اللہ میں بات بلا تمہید شروع کر لئیے تاکہ تسی بلا تمہید تے بلا تاخیر سبحان اللہ کہنا شروع فرما دے جڑا ہاتھ نہیں چکدا میں عرض کرنا ہونا کہ نال دا بندہ نو سہارا کرا دیا کرو تے ہاتھ چک کے بولیا کرو سبحان اللہ میں تو انہوں سرکار دی عظمت سنانی ہے جلدی جلدی چلیے مکہ تے مدینہ دیاں فضاواں دے اندر حبیب کہنے لگا نام تے بڑا سونا ہے ابو جہل کہنے لگا پوری گل تو سن کہنے لگا کہ انہیں 40 سال ساڑھے بچ گزارے نے تے اتنے سونے گزارے نے کہ اسی انہیں صادق تے امین کہندے رہے ہیں سونا بھی بڑا ہے بھی صادق تے امین قول دا سچا امانتا دا کھرا مگر جو ہی 40 سال گزرے نے عجیب گلنا کرن لگ پہ آئی وہ کہندہ کہ میں اللہ دا آخری نبی تے رسول بن کے آیا وہ کہندہ کہ آج جڑے کعبے دے اندر 360 بت نے نا آج جڑے حبیب تیرے تے میرے خدا نے ابو جہل کہنے لگا وہ کہندہ کہ یہ سارے جھوٹے نے ایک کوئی خدا سچا ہے جڑا نظر بھی نہیں آدھا وہ کہندہ کہ ایک دن قیامت آنی ہے انسان نے مر کے دوبارہ زندہ ہونا ہے تو رب جڑا نظر نہیں آدھا انہوں عملہ دا حساب کتاب دینا ہے ابو جہل کہنے لگا کہ تو سیانہ بندہ ہے منو دس جیڑا انسان ایک بار مار کے مٹی چ مل جاوے او دوبارہ زندہ ہو کے میں سکتا ہے حبیب بڑا سیانہ بندہ سی حبیب کہنے لگا گل تے ہو ٹھیک ہی کردہ ہے ابو جہل کہنے لگا ٹھیک ہی میں تے حبیب کہنے لگا جیڑا رب انسان نو پہلی بار بنا سکتا ہو دوسری بار بھی بنا سکتا ہے قرآن مجید چا اللہ کریم نے اسے مضمون نو بیان فرمایا پڑھا قرآن اللہ نے رجا فرمایا قل یحیی الذی انشا اول مرۃ وهو بكل خلق علیم پروردگار نے فرمایا منھا خلقناکم وفیہا نعیدکم ومنھا نخرجکم تارۃ اخری اللہ نے فرمایا بندے آسا تینوں مٹی جو پیدا کیتا پھر مٹی جو ملاواں گے پھر مٹی جو نکال لواں گے اللہ فرماندہ قل یحیی الذی انشأھا اول مرہ اے محبوب فرما دیو جیڑا رب تو پہلی بار مٹی جو پیدا کر سکتا ہے دوسری بار بھی پیدا کر سکتا ہے بھائی چیز نو پہلی بار بنانا مشکل ہوندہ دوسری مرتبہ بنانا آسان ہوندہ ہے جیڑا رب انسان نو پہلی بار بنا سکتا ہے دوسری بار بھی بنا سکتا ہے حبیب کہنے لگا گل تے ٹھیک کر دینے ابو جہل کہنے لگا میری حویلی بے کے گل او دے نال دی نہیں کرنی حبیب کہنے لگا میں نو کیوں بلائے
ابو جہل کہنے لگا تینوں پتہ ہے کہ میری بت بناوا دی فیکٹری ہے، یمن والے، ایران والے، عراق والے، سارے ارد گرد ممالک والے میرے کو بت خرید کے لے کے جاندے نے، میرے بتاں دی شہرت بڑی ہے، لوگ اپنے اپنے گھر وچ اپنا اپنا خدا رکھ دے نے۔ تاریخ دی کتب پڑھ کے دیکھو، تاریخ عرب، کہ اے لوگ جب سفر تے جاندے سن تے خدا دا تصور انہاں دے ذہن چ ایسا سی کہ مٹھائی کھان واسطے گھروں لے جاندے سن تے راہ وچ عبادت کرن نوں دل کرنا تے مٹھائی دا بت بنا کے اونوں سجدہ کر لینا، بھوک لگنی تے کھا لینا، یعنی کہ خدائی دا تے الوہیت دا تصور ہی نہیں۔ یہ تصور میرے نبی دیتا کہ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد، یہ میرے نبی تصور دیتا۔ گرامی قدر حضرات، ابو جہل کہنے لگا کہ اگر مان لئیے کہ رب او ہوندا جڑا نظر بھی نہیں ہوندا تے ہر جگہ موجود ہے تے میری تے فیکٹری بند ہو گئی نا، لوگا کتھے میرے کو بت خریدنا نا، سارا کاروبار بھی تباہ ہو گیا تے چودر بھی گئی جی محمد دی گل مان لئیے۔ حبیب نو کہنے لگا تینوں اس واسطے بلائے کہ تو بڑا سیانہ بندہ ہے، میرا بچپن دا یار بھی ہیں، تاجر بھی ہیں، سردار بھی ہیں، حکیم بھی ہیں، سنیا تو دم بھی کر لینا ہے، جے تے کم دم نل چلے تے محمد نو دم کرو۔ میں نے انج لگ دے جی میں انہوں کو دم والا مسئلہ معاذ اللہ تے دم کرو۔ ایک کو پہلا دم کرنی آیا، اس تو پہلے بھی ایک آیا سی زماد، عرب دے اندر بڑا مشہور سی دم کرنے والا، کسی نے جن جمٹ جانا تے وہ دم کردہ سی ٹھیک ہو جاندے سن۔ دم کرنے واسطے مکھیاں نے بلایا زماد نو، زماد جدو میرے نبی دے سامنے بیٹھا نا تے انہیں دم جو شروع نہیں کیتا تے میرے نبی شروع ہو گئے۔ کون اندے والی فرمان لگے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ۔ اینا پڑھیا تو جڑا دم کرنا آیا او بے دم ہو گیا، تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے وہ بے دم ہو گیا تے کہنے لگا ایک بار پھر پڑھیا، جب دوبارہ پڑھیا کہنے لگا ایک بار پھر، جب دوسری بار میرے نبی پڑھیا تے کہنے لگا ایک تیسری بار سن کے قدمہ تے ہاتھ رکھ کے کہنے لگا ہن کلمہ پڑھایا جے۔ وہ جڑا دم کرنا آیا سی نا وہ بے دم ہو کے محمد دا دام تے غلام بن کے بے دام ہی لگا جا رہا، وہ بے دام محمد دا دام تے غلام بن کے جا رہا۔ حبیب نو کہنے لگا یا تے دم کر، دم نہ کام نہیں چلدا تے تو حکیم بھی یہ سنیا تے محمد نو دوائی دے، وہ ایویں دی گلاں نہ کرے، عجیب گلاں کردا منیاں نہیں جا سکدیاں، تے جے دوائی نال بھی کام نہ چلے پھر انج کر تو پریا دا بندہ محمد نو سمجھا کہ انج دیاں گلاں نہ کرے، رل مل کے کم چلا لینے ہاں۔ کدے کدے ساڈے بتاں دی پوجا کر لے، کدے اسی اودے خدا دی عبادت کر لئیے۔ اللہ نے فرمایا نہیں نہیں سونے تو کہہ دے لکم دینکم ولی دین، تو آڈا دین تو آڈے واسطے، ساڈا دین ساڈے واسطے۔ کہنے لگا کوئی ایسا کام چلا میرا کام بن جائے، حبیب کہنے لگا بلاؤ محمد نو، کہنے لگا بلا تے دیواں پر پہلے دس کریں گا کی اللہ چلا میں تو انوادی وے چشک والے حولا حولا بولی جاؤ، چلو اچھا نہیں تے حولا حولا سبحان اللہ بولی جاؤ، میں پتہ چلے میں اپنے اچھ بیٹھا ہوا، میں پتہ چلے حوصلہ ہو جائے کہ میں سامعین انہاں چھ بیٹھا جڑے میری گل نو سمجھ دے بھی نے تے سن دے بھی نے ماشاءاللہ۔ جے انج دی سبحان اللہ بولنی ہے تے تقریر اے والی پھر اگلے جمعے کر لواں گے، مینوں ہور بھی آوندیاں نے، اچھا بولو سبحان اللہ۔ ابو جہل کہنے لگا بلا دے دیواں دس کریں گا کی، حبیب کہنے لگا کرنا کی ہے، جدو آوے گا موتی نبت پکڑا گا میں پتہ چل جائے گا مسئلہ کی دوائی دے دیواں گا۔ ابو جہل کہنے لگا نا نا او دا ہاتھ پھڑ لئیے گل مک جاندی ہے۔ حبیب کہنے لگا وجہ کی ہے، کہنے لگا آئی تے وجہ ہے جیدہ ہاتھ پھڑ لیندا ہے او دا ہاتھ رب دے ہاتھاں چ پھڑا دیندا۔ ید اللہ فوق ایدیہم،
مولا ہاتھ محمد پھڑ کے تے ید اللہ فوق ایدیہم اللہ دے ہاتھاں چا ہاتھ پڑھا دے دئی کہنے لگا اچھا میں ہاتھ نہیں پکڑاں گا بلاؤ تے صحیح ابو جہل کہنے لگا بلا دے دیوا کرے گا کی کہنے لگا کرنا کی ہے جد یا کہ میرے قریب محمد بیٹھن گئے نہ اونا دے نال دو چار گلہ کرنی آنے گلہ تو پتہ لگ جانا دماغی توازن کی میں دائی میں اومے دی دوائی دے دیوا گیا ابو جہل کہنے لگا نا گل کر لئیے گل مک جاندی ہے حبیب کہنے لگا بجا کی ہے ابو جہل کہنے لگا آئی تے بجائے ایڈیاں مٹھیاں گلاں کر دائی گلاں جی پتھرہ تو کلمہ پڑھا لیندہ آئی تے بجائے او تے مٹھائی بڑا بول دائی مٹھائی بڑا بول دائی کاک سواد نہ مصری اندر تے کھنڈا بھی چکھ ڈٹھیاں انہاں ساریاں گلاں نالوں گلاں یار دیاں مٹھیاں انہاں ساریاں چیزاں نالوں گلاں سجن دیاں مٹھیاں کہنے لگا گل تے کرنی نہیں نا کہنے لگا جے کل دی گالی میں 6 کینکریاں لے کے گیا ساں مٹھی وچ تے میں آکھیا جے نبی ہے تے دس میری مٹھی وچ کی ہے انج سبحان اللہ نہ آکھی تے مینوں یقین کرو دکھ ہوئے گا کہنے لگا جے نبی ہیں تے دس مٹھی ویچ کیے سوال دے ویچی جواب ہے لوگ کہندے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا او جلیا اینا تے ابو جہل نو بھی پتا سی نبی 10 لیندہ مٹھی ویچ کہنے لگا جے نبی ہیں تے 10 مٹھی ویچ ہولا جا بولو مٹھی ویچ کیے مسکرا کے میرے نبی فرمایا آقا دی نبوت ہوئی کہ میں 10 مٹھی ویچ کیے کہنے لگا پھر نبوت کنو کہندے نے فرمایا نبوت تے ایویں نہ جو مٹھی ویچے او دسے میں کون ہاں ابو جہل ہاس کے کہنے لگا جو مٹھی ویچے تے بول دا ہی نہیں کریم نے فرمایا پھر آج پہ بول دا ہی ابو جہل کہنے لگا حبیب تینوں کی دساں یار مولانا روم نے لکھیا اے انج کر کے مٹھی جدو ابو جہل نے لائی نہ کان دے نال تے کہندا ہاتھ میرا کینکریاں میریاں قبضہ میرا مٹھی میری تے کلمہ محمد دا پڑھ کے تے مینوں ہی پئی پتھر کہندے نے ہے تے اسی بھی پتھریاں پر تو ہورے کیویں دا پتھر ہے او تینوں محمد دی سمجھ نہیں آ رہی اونج آؤ نا تصور چ جا کے نہ پتھراں نوں پوچھیے او پتھرو تسی تے کدے بولے ہی نہیں تہاڈی تے برادری بولدی نہیں تے پتھراں نے آکھیا اونج نہیں اسی بول دے پر جڑا محمد دی عزت واری بھی نہ بولے وہ کوئی غیرت مند تے نہیں نہ ہوندا جڑا یار دی عزت واری بھی نہ بولے کو غیرت مند تے نہیں نہ ہوندا جڑا محمد دی عزت وار بھی نہ بولے ابو جہل کہنے لگا گل نہیں کرنی گل نہیں کرنی حبیب کہنے لگا گل نہیں کریں گا ایک باری بلا تے صحیح ابو جہل کہنے لگا بلا تے دیوا کریں گا کی کہنے لگا کرنا کی جدوں محمد نے آنا ہے میں دوروں دیا اکھاں چ اکھیاں پا کے ویکھنا ہے تے اکھیاں دا رنگ ویکھ کے مینوں پتہ لگ جانا مسئلہ کی ہے میں اوویں دی دوائی دے دیواں گا ابو جہل کہنے لگا نا او دی اکھ وچ ویکھ لئیے گل مک جاندی ہے حبیب نے آکھیا بجا کی ہے کہنے لگا بلال نے اودیاں اکھاں چ ویکھے آئی ہن میں مار کے تھک جانا اسی کہنے بلال اسی تیری جان کڈ دیواں گے تے بلال کہندا کڈ دے میری جان کڈ دے جے محمد دا ایمان ہی نہ رہیا میں رب دی جان کی کرنی ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے جی میں پر کے سرائیاں رکھیاں نے کہنے لگا آنکھیں چ نہ ویکھی ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ ما زاغ البصر و ما طغا تے میں تینوں انج پڑھیا کرنا دو نین کٹورے نے بھئی دو نین کٹورے نے ایک باری میرے نال مل کے پڑھیا جے دو نین پھر پڑھیا جے دو نین اللہ کرے
اج راتی سو انہاں نے نہ دی دید ہو جائے دو نین سرما تغادا مازاغ ڈورے میں سرما تغادا مازاغ ڈورے میں کہنے لگا اکھ نہ ویکھی بچپن نبی پاک نو یہودیاں دے بڑے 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 سردار پوچھ دے ہوندے سن تے بڑے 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 علماء پوچھ دے ہوندے سن تسی راتی ستے نہیں تہاڈیاں اکھیاں سرخ کیوں نے تے اماں حلیمہ فرماندیاں ہوندیاں سن ایویں ہی رہندیاں نے آہا دو نین کٹورے نے سرما تغاد آئے تے مازاغ دے ڈورے نے گرامی قدر حضرات ابو جہل کہنے لگا اکھ نہ ویکھی کہنے لگا چلو میں نہیں ویکھدا بلاؤ تے صحیح کہنے لگا بلاؤ تے دیواں کرے گا کی کہنے لگا کرنا کیے نہ میں ہاتھ پکڑنا نہ میں گل کرنی تے نہ میں اکھ پا کے ویکھنا بس جب محمد نے آنا نا تے انہاں میرے قریب آ کے بیٹھنا تے میں اس طرح نا انہاں دی خوشبو سونگ کے نا تے میں دس دینا مسئلہ کیے تے میں دوائی دے دینی ہے ابو جہل کہنے لگا سارے چودھریاں نو انہوں کوئی سمجھاؤ حبیب کہنے لگا ہون کی ہویا کہنے لگا وہ جھلیا انہوں سنگن دی لوڑ بھی کیڑی ہے وہ تے مکہ دی جڑی گلی چو گزر جاوے 8 دن خوشبوئیں محمد دی آدھیا رہ دیا رہے آہا وہ دی خوشبو تو صدقے جاواں صحابہ فرماتے نے اسی نبی پاک نے جدو ہاتھ ملان دے سانا تے کئی دن ہتھاں وچ مصطفیٰ دی خوشبو آندی رہندی سی حضرت انس بن مالک ایک دن بیٹھے اپنا ہی ہاتھ پہ چوم دے تے آپ دے شاگرد آکے تے پوچھ دینے استاد جی لوگاں دے ہاتھ چوم دیاں ویکھیا پر اپنا ہاتھ چوم دیاں کسی نے پہلی بار ویکھیا وجہ کی ہے فرمایا میں بیٹھے خیال آیا کیڑا خوش نصیب ہاتھ ہے اس ہاتھ نے محمد دا ہاتھ چومیا یہ ہاتھ میں یار دے ہاتھاں چ دیتے نے حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ فرماتے نے میں آپ دیکھے انس بن مالک نبی پاک دے ہاتھ دے نال مس ہون دی وجہ تو اپنا ہاتھ چوم رہے گرامی قدر حضرات او دے خوشبو دے کیا کہنے اور میں دیکھ در پڑھیا کرنا ایسی خوشبو نہیں ہے کسی پھول میں جیسی میرے نبی کے پسین ہے حدیث پاک چاہوں جڑے بچے دے سر تے نبی پاک یداللہ والا ہاتھ پھیر دیں دے ساننا کئی کے دنوں بچہ دوسرے بچہ جو وکھرا ہی نظر آندا سی کیوں او دیاں زلفاں چو محمد دی خوشبو آیا کر دے سے تیری خوشبو تو صدقے ابو جہل کہنے لگا انہوں سنگن دی لوڑ بھی کھیڑی ہے جدو آگے تے پھر خوشبو تے ساری انہوں دی پھیل جانی ہے حبیب کہنے لگا پھر مکراں کی کہنے لگا پھر چودھری کہنے لگے چودھری صاحب ایک باری تے بلانا ہی پوے گا میرے نبی نو پیغام بھیجا گیا در ابو جہل دی حویلی آیا جے قصیدہ بردہ شریف دی شرح دے اندر علامہ محمد عمر بن احمد خرپوتی بڑی تفصیل دے نالے واقعہ لکھے ہے مفتی احمد یار خنیمی رحمت اللہ علیہ دے حوالے نال عرض کر رہے ہیں ادھر سرکار ٹوڑے نا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے نال تے پچھ پچھ اماں خدیجہ بھی آ رہی ہیں کہ تیرے میرے ماہینوں کو نقصان نہ دے وے ادھر ابو جہل اپنی حویلی اٹھ کے کھلو کے کہنے لگا محمد آمد لگے خبردار کوئی اٹھ کے کھڑا نہ ہوئے ادب نہیں کرنا کئی کہندے رہے نا کہ مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام تسی مدینے وال منہ کر کے کھڑے ہو کے پڑھ دیو تے کھڑے ہو کے ادب نال محمد دا تے درود و سلام پڑھنا انہوں کہندے نے قیام تعظیمی لوگ کہندے نے قیام تعظیمی کتھے لکھے ہے جنازہ پڑھ دیں تے پڑھ دیں نا درود شریف تے کھڑے ہو کے پڑھ دیں مومی مدینے والا ہوں او دی مرضی ہے نا پاویں نماز وچ بٹھا کے پڑھا لوے تے پاویں کھلار کے پڑھا لوے ابو جہل کہنے لگا کھڑا کوئی نہ ہوگا
اللہ نے فرمایا جبریل ایک اندر کھڑا نہیں ہونا تے یا اللہ حکم ہوئے اللہ فرمایا جی کر فرشتیاں دی فوج لے جا یا اللہ کرنا کی ہے فرمایا ایک چودری دے سر تے ایک فرشتہ کھڑا کر دے آپ تو کھلو جا ابو جال دے سر تے یا اللہ کرنا کی ہے فرمایا جدو میرا یار آوے نہ تے پہلے قدم رکھے نہ تے کننا تو پکڑ کے چودری کھڑے کر دے جڑا یار دی عزت نہ انج نہ کرے اسی انج کرا لو آگے آگی فرشتیاں دی فوج اے تسا جنگ بدر والے واقعے جو اس دن سنیا نا ابو جالو جدوں بھی میرے نبی دا مقابلہ کرن آیا تے جبریل فرشتے لے کے لازمی آئے جب جنگ بدر چ 313 میرے نبی لے کے آئے تے 1000 ابو جال لے کے آیا نا تے بدر دے میدان چ میرے نبی ادھر 313 ادھر 1000 ویکھے تے رون لگ پے کولیں دے والی سجدے جرد کی تھی یا اللہ میں پتھر کھا کے 313 بنائے مارا کھا کے کنڈیا تے ڈور کے 313 لے کے آیا ہوں اجے مر گئے تے قیامت تک تیرا نام کسے نہیں لینا اس درد نہ میرے آقا رہے ہیں سرکار دی کملی مبارک قدیات گر گئی صدیق اکبر آ کے جب ہمارے آؤ عرض کی تھی سونیا وے خلا دی مدد آ گئی آؤ ٹھنڈی کی آواز چلی میرے نبی نے فرمایا کون ہے عبادی میں میکائیل 1000 فرشتہ لے کے آیا ٹھنڈی جی آواز چلی فرمایا کون آکھا اسرافیل 3000 فرشتہ لے کے آیا ٹھنڈی جی آواز چلی فرمایا کون آکھا جبرائیل 5000 فرشتہ لے کے آیا نوجوانوں ٹھنڈی جی آواز چلی فرمایا کون آکھا اسرائیل آیا فرما تو تے ملک الموت ہے تو تے جانا لینا نہ کدھر آئے کہنے لگا کملی بولے آؤ باقی ادھر آئے میں ادھر آیا میں ادھر آیا پتہ چلیا جدو بھی آیا تیرے غلامہ دے گھر تے سلام ہی کرن آواں سلام علیکم تبتم فادخلوها خالدین جدو بھی بیڑے اجاڑن آیا تیرے دشمنہ دے بیڑے اجاڑن آواں ابو جال دی حویلی فرشتے آگے ادھر میرے سرکار ٹور دے آرے ابو جال منادی کرا دیتی خبردار آج کوئی محمد دے آیا کھڑا بھی نہ ہوئے تھے آج محمد ابو جال دی حویلی بھی آرے میرے آقا منادی سن کے عرض کی تھی یا اللہ ایک ہی کھاتا ہے اللہ پرما سونے پیسے ابو جال دے پہ لگ دے تے ٹنکے تیرے نام دے پہ واج دے ادھر سرکار خرامہ ٹورے جدو پہلے ہی قدم مبارک رکھے نا تے ابو جال کہنے لگا کوئی اٹھے نا کملی والے پہلا قدم مبارک رکھے سارے تو پہلے ابو جال کھڑا آیا سارے چودری اٹھ کے کھڑے ہو گئے نبی کریم خرامہ ٹردے آ کے بیٹھ گئے میرے آقا نے فرمایا بیٹھو سارے بیٹھ گئے ابو جال جے بھی کھڑا ہے مسکرا کے میرے آقا نے فرمایا تمہیں بیٹھ جا جبریل نے کن چھڑے ابو جال نیچے گریا نادے نے کونی مار کے پوچھے چودری جی کی آیا جائے کہنے لگا کی دسا پتہ لگائی نہیں بنی کی پتہ ہی نہیں لگا کی بنی ہے پتہ ہی نہیں لگا میرے نبی بیٹھے حضور نے فرمایا میں نے کیوں بلائے میں اختصار نہ کر حبیب کہنے لگا تو اڈا دعویٰ کیے فرمایا میں اللہ دا آخری نبی بن کے آیا کہنے لگا دعوے تے دلیل کیے فرمایا تو اپنی دلیل پوچھ کہنے لگا میں 2 سوال کروں گا جے جواب دے دے وہ تے میں مان جاواں گا تسی نبی صاحب شرع قصیدہ بردہ علامہ خربوتی رحمت اللہ علیہ فرما دن میرے نبی نے فرما دو میں سوال سانو قبول میں کہنے لگا شرط ہے پہلا سوال میں کروں گا جواب تسی دے گے دوسرا سوال بھی تسی دسو گے میں پوچھ رہا کی چاہنا تے جواب بھی تسی دے گے میرے کریم نے ہنس کے فرما سانو اے بھی قبول ہے منو اے بھی قبول ہے فرمایا پہلا سوال کہنے لگا تسی کہندے ہو میں نبی یہاں تے ایک کہندہ ماذا اللہ جادوگر تے جادو زمین تے چل دا آسمان تے نہیں کسے نبی نے آسمان والا موجزہ نہیں بکھایا یعنی چند والا
کہنے لگا کہ تسی آسمان والا کو معجزہ دکھاؤ تاکہ تہاڈی نبوت دلیل پختہ ہو جائے تے ابو جہل جھوٹا ثابت ہو جائے کہ یہ کہندا جادوگر نے جادو آسمان تے چلدا نہیں تسی آسمانی معجزہ دکھاؤ جے نبی ہو میرے کریم ہنس کے فرمایا میں معجزے لے کے نہیں بن کے آیا تو اپنی مرضی دا معجزہ مانگا اسی اوویں تے وکھا دیتے ہو حبیب دے لبا چ نکل گیا کہنے لگا کدے چن توڑ کے وکھا دے وہ چن توڑ کے وکھا دے علامہ خربوتی رحمت اللہ علیہ فرماتے نے عمر بن احمد خربوتی فرماتے نے کہ اس ویلے رات نہیں دن سی ہے دن تے کہہ رہا ہے چن توڑ کے وکھا دیو ایدے چ بھی دو معجزے نے بھائی دن نو چن دن نو تو سورج ہوندا نا دن دے وقت کہنے لگا کدے چن توڑ کے وکھا دیو نا رات ویسے جڑی آمنی سی وہ 14ویں رات دی چاندنی سی رات 14ویں سی جڑی آمن والی ہے نبی کریم اس سے پہلے اٹھ کے کھڑے ہو گئے تو حضور نے فرمایا اٹھ کے کھڑے ہو تو ہونی چل کے توڑنے ایک جگہ پڑھیا کہ بعد یہ مینا دے اندر واقعہ ہویا ایک جگہ پڑھیا کوہ ابو قبیس دے ہویا ایک جگہ میں پڑھیا کہ غار حرا دے موقع تے واقعہ ہویا علماء نے ایدی تصریح انج فرمائی کہ انج کبو کے بعد یہ مینا چ بھی ہویا ہوئے تو کہندے سن کہ چاند دور تو ویکھیے تے انج توڑنا ہے ابو جہل کہنے لگا میری ایک شرط ہے میرے نبی فرمایا شرط کی کہنے لگا چاند جو توڑنا ہے تے انج توڑنا ہے کہ چاند دا ایک ٹکڑا کوہ ابو قبیس دے اس طرف ہوئے اور ایک ٹکڑا غار حرا دے اس طرف ہوئے یعنی کہ اتنا فاصلہ ہوئے درمیان جو دے کوہ صفا ہوئے کریم ہنس کے فرما سانو اے بھی قبول ہے اے بھی قبول ہے اولاد والی نہ فرما ہونی اٹھو اجے دن رات بھی نہیں پر میرے نبی فرما ہونی اٹھو نوجوانوں میرے نبی بھی ٹرے حبیب بھی ٹریا ابو جہل ٹریا عتبہ ٹریا شیبہ ٹریا عمر بن عاص نوجوانوں ٹرے عاص بن وائل بھی ٹرے نوجوانوں سارے کافر ٹردے جا رہے ابو جہل دا چہرہ لٹک گیا تے نال دے نے پوچھا چاچا جی توانو کی آیا ہے کیا لگا تینوں نہیں پتا انہیں کیا دیتا ہے انہیں کر دینا انہیں کر دینا آگے کہے ابو قبیس تھے یا وادی مناجد تھے بھی اے سورج پہ چمکے میرے نبی فرمایا اے حبیب ویکھ رہے ہیں کیا لگا جی ہن تو سا میرے بال ویکھنا پھر گل سمجھ آنی ہے ایک معجزہ سرکار نے اشارہ کی علامہ خربوتی فرما دینے سورج غروب ہو گیا دن دے وقت ہی رات ہو گئی اور سامنے چاند پہ چمکے 14ویں رات دا چاند ہنس کے قریب فرما توڑ دے وہاں حبیب کہنے لگا توڑ دیو ہن میں اشارہ کرنا تو تو سمجھنا میرے نبی بلا تشبیہ کہہ رہے ہیں اشارہ کیتا کادا انگلی دے ناخن دا تے چاند دے ہوگے دو ٹکڑے کے پہاڑ دے اس طرف ایک اس طرف صحابہ فرما دینے کہ ساری دنیا نے ویکھیا جڑے قافلے آیا سا انہوں نے بھی پوچھا انہوں بھی آکھیا سا بھی ویکھیا ہے چاند دے ہوگے دو ٹکڑے ایک پہاڑ دے اس طرف ایک پہاڑ دے اس طرف حبیب ویکھ رہا ابو جہل ویکھ رہا میرے نبی فلاں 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 حدیث پاک جاؤندا ایک ایک دا نام لیا فلاں ابن فلاں فلاں ابن فلاں فلاں ابن فلاں او ویکھ محمد نے چاند توڑ دیتا ایک ایک کافر دا نام لے کے نبی پاک نے فرمایا او ویکھ محمد نے چاند توڑ دیتا گرامی قدر حضرات چاند دے ہو کے دو ٹکڑے سارے ویکھ رہے میرے کریم نو کہنے لگا اب حبیب کہنے لگا جی جوڑ بھی دیا جی این جی اشارہ کیتا چاند جوڑ گیا مجھے میرا وجدان کہندا چن جی آواز آئی ہوے گی کملی والی اج جوڑن تے توڑن دیاں گلاں کردے نے انہاں نوں کی خبر ہوے میں اوہی چن جدوں حلیمہ دے ویڑے پگوڑے جو انگلی ہلاندا رہے نبی او تیرے اشاریاں تے نچدا رہیا
نوجوانوں چن جڑ بھی گیا ٹوٹ بھی گیا جڑ بھی گیا اللہ نے قرآن جو فرمایا اقتربت الساعة وانشق القمر وإن يروا آية يعرضوا ويقولوا سحر مستمر اللہ فرماتا چاند ٹوٹ گیا قیامت قریب آ گئی ٹوٹ گئے چاند دے دو ٹکڑے ہوئے گرامی قدر حضرات ابو جال کہنے لگا توبہ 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 ایڈا جادو پتہ لگیا جدو انسان ہٹ درمی تے اتر آوے ایڈا بڑا موجزہ بے کہ بھی رب انہوں عقل سلیم تے ایمان دی دولت نہ نصیب کرے او دے جتنا پھر بدبخت انسان نہیں ہو سکتا جدو انسان ہٹ درمی تے آ جائے پھر اتنے نبیاں دے موجزے بے کہ بھی نہ مننے کہنے لگا توبہ توبہ ایڈا جادو ایتے محمد نے نظر بندی کر دی تھی ساڑی ابو جال کا لگا مڑے ہو دوڑو باقی لوگوں نے پوچھو مکی دھاریا کا نظام ویکھے جڑا قافلہ مکے آوے ابو جال مکے دے بار بے کے پوچھا دا کی بنی لوگاں کیا ہاں اسا بھی ویکھے ویکھے چاند ٹھٹدا ویکھے وقت گزر گیا نوجوان چاند جڑ بھی گیا تے ٹوٹ بھی گیا تے جڑ بھی گیا ہم تسی پوچھو گے آسی صاحب کیویں جڑ گیا میں آسان کر کے عرض کرا تسی تے میں اپنے بچے نے کھلونے لے کے آنے ہر روز جڑا پردیسی چکو امریکہ چو یورپ چو سعودیہ چو عرب ممالکی چکو باروں آوے اسی بھی روزانہ سفر تو آئیے تے بچیاں واسطے کھلونے لے کے آنے ساڑھے بچے مٹی دے بنے اسی مٹی دے بنے تے کھلونے بھی مٹی دے پلاسٹک دے لوہے دے میرا نبی نور ہے وَجَعَلَ الْقَمَرَ نُورًا رب نے کھڑونا بھی نور دا دیتا اسی کھڑونا لے کے آئیے نا تے بچہ کھیل کے توڑ دے وے تے ماں ڈانٹ کے کہندی ہے کل تیرے ابو لے کے آئے تے تو توڑ بھی دیتا ہے تے باپ کہندہ پھر کی ہویا توڑ دیتا او دا ہی سینا بھائی جے توڑ دیتا ہے تے او دا ہی سینا اللہ نے نور نو کھڑونا بھی نور دا ہی دیتا ہے حلیمہ تے گھر دل کر دے تے کھیڑ لیندہ ہے واری آوے توڑ لیندہ ہے اتوں آواز ہو دیئے پامیں کھیڑ پامیں توڑ تیرا ہی ہے نا ہے تے تیرا ہی ساری کائنات تیرے واسطے بنائی سونے آ چند ٹوٹ بھی گیا تے جڑ بھی گیا کونین دے والی فرمایا حبیب اپنا ہون دوسرا سوال سنا کہنے لگا شرط ایسی سوال بھی تو سا دسنا ہے جواب بھی تو سا دینا لما خرپوتی فرما دینا ہے کملی والے نے فرمایا تیرا سوال ہے بے کہ یمن دے اندر تیری ایک بیٹی ہے تینوں اپنی بیٹی نہ بڑا پیار ہے تیری بیٹی اکھا تو نبی نہیں ہے جسم دی مزور ہے وہ بڑا بیمار رہی ہے تیرا خیال ہے تیرے اللہ تیری بیٹی نو شفا دے دے بے انہیں قدمہ بیٹی کے کلمہ پڑھے آؤ کہنے لگا تو سچا نبی ہیں میرے نبی فرمایا ہویا کیا کہنے لگا ادھروں آواز آئی ہے جڑا مکے بہ کے یمن دیاں سچیاں دس دیں او فرشاں تے بہ کے عرشاں دیاں بھی سچیاں دس دیں نبی پاک نے فرمایا جاؤ تیری بیٹی نو شفا ہو گئی حبیب کلمہ پڑھ کے یمن آیا انہیں دروازہ کھٹکایا بیٹی دی آواز ہے ابو جی میں پہ یمیاں نالے کلمہ پڑھ دی نالے دروازہ کھول دیئے حبیب نے پوچھا بیٹی ہے شفا وہاں کی میں ملیاں کہنے لگی بابا میں دوپہر ویلے لیٹی سب سنے راتیں ہو گئی ایک سونا جا میرے خواب دے اندر آیا انہیں ید اللہ والا ہاتھ میرے شفا وہاں مل گئیاں انہیں آکھیا بیٹی میں اللہ دا آخری نبی ہوں تیرے باپ نے بھی کلمہ پڑھا تو بھی پڑھ لائے او سونے میں نو کلمہ پڑھایا ہے حبیب کہنے لگا دیئے میں بڑے نصیبہ والا میں اس نبی دی زیارت کر کے کلمہ پڑھ کے آیا تے بیٹی کہنے لگی بابا میں تیرے نالوں بہتی نصیبہ والی کہنے لگا بیٹی ہو کی میں کہنے لگی بابا تو تے جا کے کلمہ پڑھ کے آئے میں نو آ کے پڑھا کے گیا